وانگوں اسیں نال جنہاں دے بس رہے، بھلے اتھوں تائیں کتے لگدیاں تے ساڈے جتھوں تائیں چلدے وس رہے۔ اساں بڈدیاں واری سائے سانوں مارے، اگوں آکھے او بس بس رہے۔ ساڈے بیلی اسلم پتن تے بہہ کے ساڈے مرن دی لیندے چس رہے۔ ہاں بھائی، خوش ہیں۔ پیار نہ ویکھیا کر، وت تلی چ ونگ لگ نہ جاوے۔ بھیڑی ہوندی اے مرض محبتاں دی، وت عشق دا ڈنگ لگ جاوے۔ کر مان نہ دل دے بارڈر تے، وت ہجر دی جنگ لگ جاوے۔ بن بھیڑا تاج رسائیاں تے، وت جھنگ دا جھنگ لگ جاوے۔ ڈاکٹر صاحب، تینوں چند تقریباً یاد تاں ہوسی، نہیں تاں میں گل یاد دیوائی چا۔ جتھے ملنے کھیڈے لنگھ ونجنا، وت پیار توں نپنیاں باہیں چا۔ ڈنگ تھوڑے جے گزرن وسدیاں، شاکر کیتیاں گلے سلاہیں چا۔ جیہڑا شکوہ ہوندا چھیڑواں تے، سٹ گھتن تے سوٹیاں سائیں چا۔ آہدا اے جیہڑی گزری زندگی قسم خدا دی ماڑے کردار نہیں رکھے۔ تے جیندے سنگ ٹرے آئے اوندے نال مرے آں، کدی جھوٹے قول قرار نہیں رکھے۔ تے جیہڑے بھیڑ پوین تاں چلدے نہیں، او کدی او ماڑے اختیار نہیں رکھے۔ او بیلی مرض بنائے نے چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ اس آکھیا بے جرأت انا دیاڑیاں تے ساڈے پیار نوں چاڑھ کے آندا ہے۔ تے فٹ کر لے دل دے شیشے وچ جیہڑا ساڈا دشمن ٹھاندا ہے۔ تیرے نال حیا تے لوڑ نہ کرے آں، سانوں ظلمی دا شرم چکھاندا ہے۔ نہیں تے دینہہ ہر گئی ہے تے اکو جا کے دے سجن نماشی رہندا ہے۔ ساڈے قول پرست انسان ہوون، سدا قول تے پہرا دیندے نے۔ متھے لگن یا نہ لگن، مصیبتاں وچ سجناں دی کنڈ سجنیندے نے۔ گجر صاحب، ہک سنگتی رب لجپال چا دیوے، بندے منتاں نال منیندے نے۔ چنگیاں مگر تے در دا چن، بندے زندگیاں گال چھڑیندے نے۔ ہک دور ہا اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی وت چھوڑ گیو۔ ہک دور ہا اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی وت چھوڑ گیو۔ ساڈے پیار دی کہیں نوں بھل کوئی نہیں، بے نام کیتوئی وت چھوڑ گیو۔ تے اساں آکھے پتھر مزاجاں نوں، او پہلے رام کیتوئی وت چھوڑ گیو۔ جنگی ساز بنا کے بے دردا بدنام کیتوئی وت چھوڑ گیو۔ معاف کرو بھائی، تسی میرے توں سارے ہی ڈاڈھے ہو۔ لگ گیا، لگ گیا۔ تے ہوندا علم مینوں، توں تاں سپ دا پتر ایں، تینوں لاڈ لڈاونا کوئی نہ۔ ہوندا علم مینوں، توں تاں سپ دا پتر ایں، تینوں لاڈ لڈاونا کوئی نہ۔ تے پتہ ہوندا تیری بیلی فطرت دا، تینوں میں اپناونا کوئی نہ۔ تے بندے آہدے رہے توں ذمی باجھیو، آ دھوکا پیار دا کھاونا کوئی نہ۔ توں اپنا بن کے ڈنگ لیسیں، تینوں سجن بناونا کوئی نہ۔ بئی میرا ہک دینہہ ساجرے بیلی ٹر ونجنا، پچھوں پتن تے آون یاد ای۔ تے ہیٹھاں مار پتھلیاں بہہ ونجنا، باہیں باہیں وچ پاون یاد ای۔ تے بنی کائی مشتاق دا دم حاضر، اے بل سجن بواونا یاد ای۔ ہنجوں پونجھ کے لاہندے تر ٹرنا، میرا ابھے لجاون یاد ای۔ بھئی ایرے رکھیا نی یار پریتاں تے، مڑ آپ اخیر ولیا۔ ایرے رکھیا نی یار پریتاں تے، تے مڑ آپ اخیر ولیا۔ کیوں ہن تائیں کوڑ تے کم رکھے ہوئی، ہن پھیر نظیر ولیا۔ تے جیہڑے جیندے ہوئے لکھ مشتاق ہوندے، او کھوہ موئے دی پھیر ولیا۔ مر گئے تے لنگیاں گھتن کجا لا کفن دلیر ولیا۔ کسے دا لگدا ملاح کول آ کے پچھدا، یار توں کڈا لاپرواہ ایں، اتھوں توں دو جنیاں نوں پھور چھڈنا اے۔ تے ملاح جناب اونوں مجبوراً کی آہندا اے؟ بھئی میری روزی لکھی اے بیڑی وچ، تائیں ملک نوں ڈھوندا رہنا۔ تے تقدیر پھڑیندی اے بندیاں نوں، میں کداں پھڑیندا رہنا۔ تے سن سن دردیلے ویناں نوں، اے ہنجوں ہار پروندا رہنا۔ کوئی ایہو جے قاسم سنگ پھٹدن، میں وی چر تائیں روندا رہنا۔ آہدا بھئی ایہہ جو ساہ دی کھیڈ ہے، کداں تائیں رہسی، ہو سکدا ہے جھٹ تائیں ہر جاوے۔ تے بت کفن دے وچ ملبوس ہوسی، روح دور دا پینڈا کر جاوے۔ تے میری منت ہے قاسم نہ بھلیا ہے، جداں نبض نمانی ٹھر جاوے۔ او میرا ہکو ہک لگدا ہے دنیا تے، اونوں نہ دسیا ہے متاں مر جاوے۔ آکھیا پاسا وٹ کے لنگھدا، خیر تاں ہئی، مینوں سجن سیان میں کون آں۔ تے تیری سنگت تے قسم کتبا ہاں، نہ بن انجان میں کون آں۔ تے کل تائیں میرے ہتھ چمدا آ، اج تیرے کان میں کون آں۔ لون لے لے تے کھار دے چا، بے نوری اکھ نوں دیدار دے چا۔ لون لے لے تے کھار دے چا، بے نوری اکھ نوں دیدار دے چا۔ آ جا کریے وفا دا سودا تے زندگی لے لے تے پیار دے چا۔ ہٹیاں توں لائے جھولے تے کسے کسے بندیاں دے ساتھوں پیر نہ پائے ڈھولے۔ بھئی من منت لڑائیاں دل چنگیاں نوں کیوں سنگاں توں لاؤں اے واڈھی۔ تے نکھڑن دا فیصلہ کیتی وتنا اے، کائی دسیا نمی غلطی ساڈی۔ تے تینوں پک نہیں اجن وچھوڑیاں دا۔ اے سٹ جگر تے لگدی اے ڈاڈھی، بندے مویاں وانگ حسنین ہو ویندے جدوں رسدے سجن گواڈھی۔ ایہو بندیاں تے پی سٹیا اے تے جند کمزور ہو گئی، تیرے پیار چوں کی کھٹیا اے۔ سپ ورگے سجن ضرور ڈنگیندے نیں، بھاویں گھر وچ درد پلیون۔ فطرت تبدیل کداں نہیں ہوندی، پئے جتنے تران مریون۔ تے لٹھے رم مشتاق کداں نہیں ہوندی، اوندی لوڑ توں وار چھڑیون۔ او بد نسلے سنگتی قسم خدا دی، بندہ مل لے کے مار گھتیون۔ بھئی بھا ڈھاہ گئے چنگیاں جنساں دے خود غرضی دے بازار وچ۔ تے کوئی پھس گیا آن کے لالچ وچ، کوئی کہندے جھوٹے پیار وچ۔ تے اساں اپنا آپ تباہ کر سٹیا اے۔ اے کسے بے قدرے انسان وچ، گھٹے پئے جمشید 99 دے اسے پیار دے کاروبار وچ۔ ایہو مجھیاں چو لئیاں نیں تے بھلا وی بے دردا ساتھوں نیندراں کھو لئیاں نیں۔ آہدا بے نپ کاسا روز سدا کرنا، تیرے شہر اچ روپ وٹائی وتنا۔ تے کسے ہاں کرنی، کسے نہ کرنی، ہر گل نوں سینے لائی وتنا۔ تے بک کنک دا پٹھا ہویا میں نہیں منگدا، ایویں منگن بہانہ بنائی وتنا۔ او میتھے نجمی تخت تے تاج نہ رہے، ہتھوں جدن دا سجن کھڑائی وتنا۔ پل دریاواں دے، پل دریاواں دے، تیرے پچھے رل رل کے ککھ بن گیا راہواں دے۔ رقبے لائے ٹھیکے تے اجڑے سجناں دے کدی وسدے نہیں ویکھے۔ اس آکھیا بھئی تیرے ہتھ نوں جداں دا ہتھ لایا اے، تیرے ہتھ نوں جداں دا ہتھ لایا اے، دوہری پیار دی چس ہو گئی اے۔ تے گھڑی پتل دی ودھ گئی اے سونے توں، تیرے نال جو مس ہو گئی اے۔ تے اسی عاقب حسن شناس سے، تائیں جند بے بس ہو گئی اے۔ سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی اے۔ جے ترٹ کے لگن تے اکھیاں نوں، او تانگھ تے تس نہیں رہندی۔ جے ترٹ کے لگن تے اکھیاں نوں، او تانگھ تے تس نہیں رہندی۔ تے پھکے لگدے نیں بول محبتاں دے، گل بات چ رس نہیں رہندی۔ تے دل نکھڑیاں درد چھکیندے ہی نہیں، او دردی کس نہیں رہندی۔ بیلی بیلیاں نال منی ویندے نیں، پر اگلی چس نہیں۔ سک گئی باہیں، توں غیر دے پیر تے نہیں چڑھیو، سانوں غیر مریندے کھا اے۔ تینوں غیراں لٹیا ہس رس کے، ہن کردا ای میں دا ناں اے۔ جدوں ہن آپاں لڑنا اے، رسنا ای کوئی نہیں، گل مکنی مہر علی تاں اے۔ بھائیا ریڈی۔